اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننیاں نی مدنی پیر دیاں جدی عمر دی قسم خدا کھاوے او دیاں انگلاں چننو چیر دیاں وجہ آسا تو عجب کس گل دا پتھراں چوں پانی نت چلدا پنجاں انگلاں چوں نکلیاں پانچ نہراں اے انگلاں نی میرے پیر دیاں ایک لیلا تے سوا سر دانے سی 12-1300 فوجیاں کھانے سی تھکیا ہانڈی کنالی وچ سونے نے پکھا نکلیاں سارے لشکیر دیاں اور جیڑی عظمت شان مقام اور جنہ خصوصیات اور انعامات دے نال اللہ نے ساڈے محبوب نو نوازے ہے کسے نبی نو نہیں نوازے پہلی خصوصیت اے وے کہ جدوں آسمان تو علم نشرح لکا صدرک نازل ہوئی نا اللہ نے جبریل نو بھیجیا میرے محبوب نو پوچھ کے آؤ تھوڑی عظمت اور شان کنی بلند کرا فرمایا جبریل اللہ عالم جبریل نے کیا جی تھوڑے محبوب نے فرمایا اللہ زیادہ جاندا فرمایا میں زیادہ جاننا پھر جبریل میرے محبوب نو کہہ دے اذا ذکرت ذکرت معی آج تو بعد سونے جتھے میرا ذکر ہوئے گا اتھے نال تیرا ذکر بھی ہوئے گا جتھے میرا ذکر ہوئے گا مؤذن 5 ٹائم اذان کہے گا اذان چ پہلے ذکر میرا ہوئے گا اشہدو اللہ الہ تے بعد ذکر تیرا ہوئے گا اشہدو ان محمد رسول اللہ یہ اذان دنیا دا ایسا عمل ہے کہ 24 گھنٹے پوری آل ورلڈ دنیا دے اندر اذانہ گونجیاں پاکستان چ مغرب دا ٹائم ہوندا ہے تے امریکہ چ فجر دیاں اذانہ ہو رہی ہیں حساب لا لو ایتھے رات دے 3 بجے ہوندے نے ادھر زور ہو رہی ہوندی ہے اس طرح ہی ڈھاکہ دے اندر فجر دی اذان شروع ہوندی ہے چلدی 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 کراچی بندرگاہ تے جا کے آخری اذان ہوندی اذان گھومدی گھومدی پاکستان چ سب تو پہلے فجر دا ٹائم شکرگڑھ دے علاقے چ ہوندا ہے جموں کشمیر جنوں لگدا ہے تو یہ اذان کتے زور دی ہو رہی ہے کسے ملک چ اثر دی ہو رہی کتے اثر دی ہو رہی ہے کسے ملک چ عشاء دی ہو رہی کتے عشاء دی ہو رہی ہے کسے ملک چ فجر دی ہو رہی اس طرح 24 گھنٹے اذان گونجدی ہے اور گھومدی ہے سمندراں دے جزیریاں تے بھی اذاناں ہوندیاں نے پہاڑاں دیاں چوٹیاں تے بھی کوئی جگہ ایسی نہیں جتھے پیغمبر دا نام پاک 24 گھنٹے گونجدا نہیں یہ عظمت خصوصیت نہ نوازیا ہے تے صرف پوری کائنات دے سردار محمد نو نوازیا ہے اور کسے نبی نو نہیں نوازیا صلی اللہ علیہ وسلم کہ اذا ذکرت ذکرت معی جتھے میرا ذکر ہوتے تیرا ذکر بچے دے کان چ اذان ہوندی ہے پہلے ذکر خدا دا بعد ذکر مصطفیٰ دا بندہ نماز پڑھدا ہے التحیات للہ والصلوات والطیبات پہلے ذکر خدا دا اگے السلام علیکہ ایہا النبی ورحمت اللہ وبرکاتہ بعد ذکر مصطفیٰ دا اگے السلام علینا وعلی عباد اللہ الصالحین جدو آقا معراج تے جاندے نے تے میرے پیغمبر تے اللہ دے درمیان 70,000 پردہ ہے جیڑے لوگ آندے نے نبی پاک نے جا کے رب نو جفا پا لیا ایڈا جھوٹ ہے جویں بلی نو آنکھو اونٹ ہے بول دے نہیں حضرت اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے رضی اللہ تعالی عنہا کہ جنہیں کیا ہے نبی پاک نے اللہ نو ویکھے ہے انہیں جھوٹ بولے ہے وما تدرکہ الابصار کائنات دی کوئی اکھ رب نو ویکھ نہیں سکدی قیامت دا دن ہوئے گا جنت چ جاواں گے اللہ آن گے نور دے پردے چکن گے جنتی اپنے رب دا دیدار ایویں کرن گے جویں 14ویں رات دا چن پہ ویندے نے یعنی قیامت نو انشاءاللہ دیدار کرنا ہے کہو انشاءاللہ تو اس طرح ہی
جنہیں کہا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو علم غیب ہے انہیں بھی جھوٹ بولے اما جی فرما دیا نے. تو نبی علیہ السلام آسمان تے جاندے نے 70,000 پردہ ہے تے آقا فرماندے نے التحیات للہ والصلوات والطیبات. آواز آؤندی ہے محبوب جی 3 چیزاں لے کے آئے ہو قولی فعلی مالی عبادت اللہ تیرے واسطے تے 3 گلیں میرے کو لے جو السلام علیکہ ایوہ النبی ورحمت اللہ وبرکاتہ. سونیا تیرے تے میری سلامتی ہوئے رحمتہ ہون برکتہ ہون. آقا فرماندے نے اللہ میرے کلے تے تیری سلامتی نہیں بلکہ السلام علینا وعلی عباد اللہ الصالحین. میری امت دے جننے نیک بندے قیامت تک آؤں گے اللہ اونا تے بھی تیری سلامتی ہوئے. تے تھلیوں سدرات المنتہا تو جبریل بول پے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ. آسمان تو آوازوں دیئے جبریل تو میرے تے میرے محبوب دے مکالمے دی گواہی دیتی ہے میں تیری گواہی نو بھی قیامت تک اپنی نماز دا حصہ بنا چھڑے ہے. جبریل دی گواہی چ بھی پہلے ذکر کدھا ہے خدا دا بعد چ ذکر کدھا ہے مصطفیٰ دا. اے اذا ذکرتو ذکرتا مائی. دوسرا ترجمہ اے وے کائنات دے اندر سونے ربوبیت میری ہے تے ختم نبوت تیری ہے. رب العالمین میں وہاں تے رحمت للعالمین تسیو. عبادت میری ہے امامت تیری ہے جہان میرا ہے نظام تیرا ہے مخلوق میری ہے امت تیری ہے انسان میرے نے غلام تیرے نے. میرے محبوب جی حرکت تیری ہے برکت میری ہے دعا تیری ہے عطا میری ہے. سونیا جہان میرا ہے نظام تیرا ہے آسمان میرا ہے سیرگاہ تیری ہے جبریل میرا ہے دربان تیرا ہے حوض میرا ہے ساکی تسی ہو عابد تسی ہو معبود میں وہاں ساجد تسی ہو مسجود میں وہاں قرآن میرا ہے بیان تیرا ہے. سونے ابو بکر میرا ہے یار تیرا ہے عمر میرا ہے وزیر تیرا ہے عثمان میرا ہے مشیر تیرا ہے علی میرا ہے یار تیرا ہے عائشہ میری ہے بیوی تیری ہے بلال میرا ہے بانگا تیرا ہے. سونیا محبوبہ دعا تیری ہے عطا میری ہے علا کل شیء قدیر میں وہاں سراج منیر تسی ہو. سونیا سبحان ربی العظیم میں وہاں وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ تسی ہو. غفور الرحیم میں وہاں رؤوف الرحیم تسی ہو. سونیا صحابی تیرے نے ولی میرے نے فیصلہ تیرا تے مرضی میں رب ذوالجلال دیئے. سونیا جنت میری ہے سرداری تیری ہے. اذا ذکرت ذکرت مائی اندر ورفعنا وعدہ کیتا رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنے جہان نے سب تو اچھا شان پایا سلطان نے کر کر وچ پہنچے ویکھو نام سرکار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم. 4 چفیرے پیاں سونے دیاں تمانی خلق مٹھے سو شاید کر دیتا تمانی اللہ لے آوے موقع قدم جا چمانی ہو جائے سمسامی اتے فضل غفار دا نام محمد والا صلی اللہ ہو اچھی کہہ دیو صلی اللہ ہو. پہلی خصوصیت ہے کہ رب نے اپنے محبوب دے نام نو اپنے نام نہ منسلک کر دیتا ہے اور اپنے نام دے وچوں پھاڑ کے نبی دا نام رکھے ہے. وَشَكَّلَهُ مِنْ اسْمِهِ لِيُجِلَّهُ فَذُو الْعَرْشِ مَحْمُودٌ وَهَذَا مُحَمَّدٌ صلی اللہ علیہ وسلم. تو میرے پیغمبر دا نام پاک اللہ نے اپنے نام جو پھاڑ کے رکھے ہے
تے اپنے نام نہ منسلک کر دیتا ہے۔ 1,24,000 انبیاء چوں اللہ نے کسے نبی نو بھی اس خوبی نہ نہیں نوازے۔ نمبر 2، نبی دی ذات نو اللہ نے رحمت بنایا۔ جنہیں نبی آئے نے نا انہاں دیاں قوماں تے عذاب آئے، قوماں نے عذاب منگے نہیں، وہ نبی دیاں حدیث دیاں منکر قوماں سن رب نے عذاب بھیجے، نبیاں نے بد دعاواں کیتیاں، عذاب آئے، پوریاں بستیاں رب نے چوک کے الٹا دیتیاں، دو پہاڑا چ بستیاں نو رکھ کے پیس دیتا جویں سرما پیسیا ہوندا ہے، کئی دن انہاں تے ہوا چلائی، اس طرح انہاں دیاں لاشاں پئیاں سن جویں کھجور دے تنے ہوندے نے، لیکن نبیاں نو بچایا، جنہاں نبیاں تے ایمان لے آندا ہے انہاں نو بچایا، نبی موجود نے عذاب آ رہے ہیں۔ ادھر ہن مشرکین مکہ ملتزم نہ چمبڑ کے آن کے عذاب پہ منگ دے نے، ایتھے عذاب منگ دے نے پہ، انہاں قوماں عذاب منگیا نہیں سی، لیکن اس دے باوجود آیا۔ یہ آندے نے تیرا نبی سچا ہے، حق تے وے اسی نہیں مان دے بھائی۔ ویکھا جے مشرک VIP مینٹل ہوندا ہے، کہنا چاہیے سی نا اللہ تیرا نبی سچا ہے، حق تے وے سانو منن دی توفیق دے، تے الٹا کہن لگے نہیں من دے پاویں حق تے وے۔ پھر ایتھے ہی بس نہیں، فَأَمْتِرْ عَلَيْنَا حِجَارَةً مِّنَ السَّمَاءِ أَوِئْتِنَا بِعَذَابٍ أَلِيمٍ۔ آندے نے ساڈے تے پتھراں دا میہ پا، عذاب بھیج، اسی نہیں من دے۔ یہ کتھے کہن ڈے نے؟ وہ مقام ملتزم نہ چمبڑ کے۔ ملتزم کیڑی جگہ ہے؟ حجر اسود تو لگ کے بیت اللہ دے دروازے سے درمیانی جگہ مقام ملتزم ہے۔ آقا فرماندے نے جیڑا بندہ اتنے دعا کردا وہ دی دعا اللہ رد نہیں کرتے۔ اس طرح ہاتھ اتے پیندے نے نا تے دھیان ہوندا ہے تاں تے ہاتھ اوپر تے بندے دا سینہ بیت اللہ دے سینے نال آٹومیٹک فٹ ہو جاندا ہے۔ کیوں جی قاری صاحب؟ جیڑی شیخ اتنے پھر ٹھنڈ پیندی وہ ماں دی گوچ بھی نہیں پیندی۔ اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے، کالا عمل نامہ ہی جوانال دو لین دے، تیرا بوا چھڈ جاواں کتے میرے مالکا، تیرے بنا کون میرے سچے خالقا، ہنجو لڑی سمسام نو پرو لین دے، اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے۔ اے منیا میں تیرے بوئے چ پھبدا نہیں، جیڑا سجدہ تینوں لائے کہ او سجدہ نہیں، پر ملتزم لاگے ذرا کو کھلو لین دے، اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے، دل کردہ تیرے بوئے دی دہلیز چملا، حجر اسود سنے ایک ایک چیز چملا، منو چڑکی نہ موندا سدھا ہو لین دے۔ یہ کہنے لگے اللہ پتھران دا میہ پا ساڑھے دے، یہی نہیں ماندے، عذاب پیچ۔ اگو ہن جواب کیا ہے محبوب جی کتھے آ کے کی منگن ڈے نے، لیکن میں انہاں تے عذاب نہیں پیجنا۔ کیوں؟ وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ، جب تک تھوڑی ذات نچ حاضر ناظر زندہ ہے، میرے وال توجہ غور کرو، جب تک محبوب جی تھوڑی ذات حاضر ناظر زندہ مکے دے اندر اے ملتزم نہ چمبڑ کے بھی عذاب منگن میں نہیں بھیجنا۔ کیوں؟ تھوڑی ذات رحمت ہے تے جتے رحمت ہوئے ہوتے زحمت نہیں ہوندی۔ ذات نبی دی کی ہے، اچھی بولو نبی دی ذات کی ہے رحمت ہے۔ ہن جتھے ذات رحمت ہوئے عذاب ہوندا نہیں نا۔ پاکستان چ نبی دی ذات حاضر ناظر زندہ ہے، عذاب کیوں؟ بولو پوچھو ذرا جا کے، پوچھنا چاہیے نا مولویاں نو۔ نبی دی ذات حاضر ناظر زندہ ہے تے پھر حور کیوں؟ اور ظالمو چونک چ حور بھائی جے، اللہ قرآن تے کہہ رہا ہے حور مقصورات فی الخیام، وہ تے خیمے اچ بند ہونیاں نے،
انہاں تے کائنات دی کسے غیر بندے دی نظر پینی نہیں. وہ کیسی ہو رہے جڑی چوک چ بیٹھی ہے پورا ملتان ہی ویندا پیا, بول دے نہیں. اگر نبی علیہ السلام بھی معاذ اللہ وچ نے, کرسی خالی وہ آقا بھی بیٹھے نے. میں کہا اماں جی عائشہ دے فرماندیاں نے اینا حیا اللہ نے میرے پیغمبر اینا حیا عرب دیاں عورتاں کنواریاں عورتاں نو اللہ نے نہیں سی دیتا جنہ حیا اللہ نے میرے محمد نو عطا کر دیتا ہے. پوری زندگی کسے غیر محرم عورت وال نگاہ اٹھا کے نبی نے نہیں ویکھیا. وہ دی بیان دلیل سنو. اماں جی عائشہ دے حجرے دے اندر ایک پردہ لٹکے اس طرح, اس پردے دے تھلیوں دی آر پار چادر ہے. جدو عورت اسلام قبول کرنے واسطے آوندی چادر دا ایک پلو بی بی پھڑ دی, تجھے پلے نبی علیہ السلام پردے دے پیچھے پھڑ دے. بیعت ہو گئی. ایک عورت دیہاتی عورت سی ان پڑھ, انہیں کیا بیعت ہاتھ دے اتے ہاتھ رکھ کے کری دی, انہیں پردے دے تھلیوں دی ہاتھ اگے کیتا ہے, اے انگلاں اگے گئیاں. نبی علیہ السلام نے غیر محرم عورت دیا انگلاں نو ویکھیا, اکھاں نو بند کر لیا. پھر سے عورت نو نہیں کیا اپنا ہاتھ پیچھے کر لیا, عورت نو مخاطب نہیں کیتا, بلکہ اماں جی عائشہ نو کہا عائشہ اس عورت نو کہا ہاتھ پیچھے کر لے, محمد کسے غیر محرم عورت دیا انگلاں بھی نہیں ویکھنا چاہتا. اور تساں حیا کی کیتا نبی دا, پیغمبر نو کول بٹھا کے کول غیر عورت بجائی, اور پھر انہیں مقدمہ کیتا, انہیں کہا 30,000 روپیہ مکیا سی 13 دیتا ہے باقی نہیں دیتا. حیا کرو. ہوراں بھی تھوڑے میلاد تے آندے ہیں جی سوائے ابلیس کے سبھی خوشیاں منا رہے ہیں. لاہور جو نہ ابلیس بنایا ہے, کالا لباس پایا ہے, کالا منہ کیتا ہے, انہیں کہا ابلیس بھی نچن ڈیا ہے. میں کہا چلو شکر ہے سانو بھی 40 سال تو بعد پتہ لگ گیا بھی ابلیس تھوڑے چو ہی ہیں. ہی بھی آندے نے سوائے ابلیس, ابلیس ہے کتنے وے, ہن پتہ لگا نہیں انہاں دے وچ ہی ہے. چلو شکر ہے. میرے بھائی آئیے, پیغمبر دی ذات جتھے ہوئے اتھے عذاب آؤندے, نبی دی ذات رحمت حلیمہ لین واسطے آؤندی ہے, تے ڈاچی آؤندیاں سب تو پیچھے, سواری تے جاندیاں سب تو اگے. جدوں آئی حلیمہ لین واسطے آئی, جگاں دے پیر نو ویکھیا ویندی رہ گئی, آکھیا سی کوئی یتیم بچہ رہ گیا, چلو یتیم ہے لے چلنے. جدوں سونے نو لے کے حلیمہ ٹری, دل تے ہاتھ رکھ کے سونے دی ماں آکھ دیے, نی حلیمہ تو لے جائیں میرے لال نو, ایک پل دی پل میں نو کھڑا لین دے, ایدے ہاسے دا بدلہ اتارن لئی, ہار ہنجوان دا مینو بنا لین دے, نی حلیمہ تو آؤندی تے جاندی روی, مینو سونے دا مکھڑا وکھاندی روی. حلیمہ دیئے میری آنکھ نے ایڈا سونا نہیں ویکھیا, آمنہ دیئے میری آنکھ نے نہیں ویکھیا, سردار عبدالمطلب نے میں بھی نہیں ویکھیا. فرمایا ویکھنا کی تو ہی ہو جا, سونا کائنات بنایا ہی کوئی نہیں, کوئی ہے ایڈا سونا دے وکھاؤ. کسے دا نہ حسن و جمال ویکھیا, جی ہو جیا آمینہ دا لال ویکھیا. ازلا تو لگ کے تے پھریا جہان میں, ترتی تے ویکھے بڑے سونے انسان میں, کسے دا نہ ایہو جیا بال ویکھیا. لگ دے ستارے منو قطرے پسینے دے, مہک بازار جاندے مکے تے مدینے دے, کیڑی خوشبو دا کمال ویکھیا. وہ کائنات ہی یار ایسا لیا ہوتے سے. عبداللہ بن ام مکتوم نو سے آباد نے یار نبی پاک نو بڑی چھیتی لبن ہے, تے اکھاں تو نبی نے فرمایا نبی دے پسینے دی خوشبو ہی ہے نہیں ہے, منو گلیاں دس دیں دیا نے اتھوں دی آمینہ دے لال ننگ. بناوٹی پیر لگے پھر دینے انہاں دے پسینے دی ہمک ہی نہیں ہے کہ کٹے نو سنگاؤ 2 مہینے ہوش ہی نہیں آئے گا. زلفاں دے کولوں ملی رات نو سی آئیے, دن ویے لئی اس
मुखड़े चो रोशनाई है रोशन जहान एदे नाल वेख्या जिहो जिया आमीना दा पुछ पुछ सोने कोलों रब ने बनाया है अपना महबूब इंज रब ने सजाया है हजरत हसन दा ख्याल वेख्या कायनात एडा सोना विखाओ एवं ना आखो लब के लियावा कितों सोना तेरे नाल लभना कितों कि मां ने इहो जिहा सोना जनिया है हसन ते आंदे ने कि मां दी कुख ने जनिया ही नहीं हुण मां को जम पई है जिन्हें जनिया ते बड़ी सुर खिच के आंदे जे मैं लब के लिया मैं क्या एक आंदा इत्थे ही बैठे ने दूजा लभन टुरिया हुण बिठाण वाला झूठा ही लभन वाला झूठा बोलदे नहीं जिहड़ा कोल होए उहनूं लभन दी लोड़ नहीं सानू पुछो असीं की आने असीं आने सानू ते लोड़ कोई नहीं लब के लियान दी मौला कमी छड्डी कोई नहीं सोने नू बनान दी साडियां ते लोड़ां थोड़ा मदनी मुका गया सैर असमानो करके रातों रात आ गया ओए लोड़ नहीं सुरैन दिती उरा परा जान दी जग उते तुम पै गई नबी सुल्तान दी हजरत मौलाना हाफिज मोहम्मद यूसुफ पसरूरी साहब नाराए तकबीर जनिया आमना ने एडा लाल सोना ते पुत्र जग विच इंज किसे माई दा नहीं शीर पीता हलीमा दा हिलम होया ते रुतबा जग विच इंज किसे दाई दा नहीं भैन शीमा अपने वीरे नू लोरियां देंदी ते नाले आंदी की है इना चा मैनू सके पाई दा नहीं सुनो मसला कह लिया हदीस ऐरे गहरे पीछे एवें लग टुरना मेरे दोस्ता एक काम दनाई दा नहीं जदों कोल कुरान हदीस होवे फिर हीर रांझा लोकां नू सुनाई दा नहीं जिन्नू कपड़े सीन दा ना वतर होवे ओदे कोलों एवें कपड़ा सवाई दा नहीं जिन्नू गोशत बनान दी ना जाच होवे ओनू समझो पुत्र कसाई दा नहीं जिन्नू देग पकान दा ना वल होवे ओनू समझो पुत्र नाई दा नहीं जदों कुरान हदीस दा ना इलम होवे मौलवी जी फतवा एवें वाबियां ते लाई दा नहीं इस वास्ते मेरे पैगंबर दी जात रहमत हलीमा दा आपने दुध पीता है आमना दी गोद च जन्म लिया बाप दा नाम अब्दुल्ला है ते रहमतुल्लिल आलमीन जी काजी सुलेमान पता की लिखते हैं जिहदे बाप दा नाम अब्दुल्ला होए माँ दा नाम आमना होए दाइया दा नाम हलीमा होए जिन्हें अबूदियत दे खून विचों वजूद पाया होए अमन वाली गोद च जन्म लिया होए हिलम वाला दुध पीता होए इनू मुहम्मद ही किया जा सकता और कुछ नहीं किया जा सकता सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम। मेरे आका जानते ने बनु साद बस्ती है ताइफ तो 90 किलोमीटर अगे वे उत्थे मैं 2 तकरीरां करके आया। बनु साद हुण शहर बन गया। आका गए बनु साद दे अंदर कैद साली पई है किसे दियां बकरियां दे थना चो दुध लभदा ही नहीं।
حلیمہ دیاں بکریاں دے تھنا چو دودھ مکدا ہی نہیں. ایکو بند کرو سادہ. حلیمہ دے کرو دودھ مکدا نہیں. کہن لگے جتھے حلیمہ دا چرواہا جاندا چراغاں چ بکریاں اوتھے کل تھی بھی لے کے جاؤ. سارے چرواہے اس چراغاں چ بکریاں چرا کے لے آندے نے. شام پیندی ہے پھر کسے دی بکری دے تھن چو دودھ لبدا نہیں. حلیمہ دے کروں دودھ مکدا نہیں. گل چراغا دی نہیں, گل تے اس یتیم مکہ دی ہے جنوں حلیمہ مکیوں لے کے آئی ہے. اور نبی دا وجود رحمت ہے. نبی دا وجود یہی وجود جوان ہوندا ہے. مکیوں ہجرت کر کے مدینے جا رہے نے. رات دے اندر ویندے نے ایک کلی آ جاندی ہے. آقا نو بھوک بڑی لگی ہے, پیاس لگی ہے. آقا فرماندے نے صدیق یار اے کلی دے اندر پتا کر کون ہے. پتا کیتا ہے ایک ماں ہے بڑھری جی اما جدا نا ام مابت ہے. فرمایا نہیں اما اسی رائیاں مسافراں یسرب چ جا رہے ہیں, مکیوں چلے ہیں, بھوک بڑی لگی ہے, پیاس بڑی لگی ہے. اما کو چیز کھان پین واسطے تیرے کو ہے وے کہ نہیں؟ ماں دیئے وے جنہ راواں تو ننگ کے آئے ہو میں انہ راواں تو قربان جاواں. جدن دی پیدا ہوئیاں ایہو جے سونے چہرے اج تک ویکھے ہی نہیں. جدن دی پیدا ہوئی مولوی پاکستان جی لبدا پھردا ہے. مولانا سردار صاحب اینی کو منو کرن دیا. جدن دی اما کو کھان پین واسطے چیز ہے. اتر میرا خامد چراغاں چ بکریاں چارن گیا, شام نو آئے گا نا تے دودھ چو کے رجا کے پیاواں گی. اونا چہرہ میری کلی چ آرام کر لو. اما نہیں ساڈے پینڈے لمبے نے اسی جانا ہے. اے جڑی نوکر چ بکری بجی ہے دودھ نہیں دیندی. پترے دے کئیاں سالاں دی بیمار ہے, یہ دے کو اٹھیا نہیں جاندا ٹریا نہیں جاندا, انہیں دودھ کی دینا ہے. اما اگر تو کہے تو تجربہ کر کے ویکھ لئیے. ہن جنگل بھی آبان ہے, مائی کلی ہے, بکری کلی ہے, تے میرا پیر جڑا چون دی اجازت پہ منگدا ہے. اما چون دی اجازت, تے میں کیا اج کل دے پیر دا پھیرا وجدا نہ مائی رہندی نہ بکری رہندی, کلا بھی خالی کلی بھی خالی. یہ خیر نہ پیر جتوں ننگ جان پھیرا پا جان تھانوں پتہ ہی ہے. پھر اما آندی تھوڑے چہرے والے وینیاں قربان جان نو جی کردا ہے, تھوڑیاں گلاں سننیاں پریشان. میں کہنی ہے دودھ نہیں دیندی, بیمار ہے کافی سالاں تھی آندے تجربہ کر کے ویکھ لی. اما اجازت تے دے. اچھا نہیں مڑدے جاؤ پھر کر لو تجربہ. صدیق نے نبی وال ویکھیا, نبی نے صدیق وال ویکھیا. بس بسم اللہ پڑھ کے نہ آقا اس بکری دے تھنا نو ہاتھی لایا. عرب والے دے باسیو ایویں معلوم ہوندا سی بکری مدتاں تو اس مسافر دا ہی انتظار کر رہی. تھن دودھ نہ بھر گئے. اما کو برتن ہے ہی مینوں پھڑ کے تھلے باؤ نری مصیبت نو. میں بات کر اما کو برتن ہے ہی چھوٹی جی گلاسی لے کے چلو کوئی کھچیا کھچیا تار نکل ہی آئے گی. انہوں کی پتا ہی کون آیا ہے, انہوں کی پتا سی. جدھر جاندہ رحمتہ نال نال ہی ہوندی ہے. قدم قدم پہ برکتے, نفس نفس پہ رحمتیں. جہاں جہاں سے وہ شفیع آسیہ گزر گیا, جہاں نظر نہیں پڑی وہاں رات ہے آج تک, وہی وہی سحر ہوئی جہاں جہاں گزر گیا. تسا نبی ادب کی کیتے ہائے ہائے. جدھر جاندہ ہے رحمتہ نال. ہن کی آندا ہے او چھڈو جی میں فلانے پیر دی بیعت آؤں, آندا میں فلانے پیر. ایک منو کہن لگا جی ہاں تے پیراں دا لڑ پھڑ کے وڑ جانا ہے جنت. میں کہا لڑ ہوئے گا تے پھڑے گا اتنے تے سارے ننگیا ہی ہونا ہے. تو لڑ کے نہ پھڑنا ہے. وہ بندے دے پتروں دوالے کپڑا دے ہونا کو نہیں, لڑ کے نہ پھڑنا ہی. سب تو پہلے لباس حضرت ابراہیم علیہ السلام نو پہنایا جانا. دوسرے نمبر تے میرے پیرو مرشد نو آقا نو جنت دا حلہ پہنایا جانا. لڑ بھی میرے پیر دا, ہاؤس بھی میرے پیر دا, چنڈا بھی میرے پیر دا,
اور سفارش بھی میرے پیر دی نبی دی شفاعت دی وجہ تو 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تو جنت چ داخل ہو جائے. اللہ جنہیں آئے نے انہاں سارے انہوں پہلی حساب سے شامل کر. جنیاں تیریاں بندیاں بیبیاں آئیاں نے اللہ انہوں بھی شامل کر لے جنہاں نوں پوچھنا ہی نہیں. سفارش نبی دی اور پیغمبر دی سفارش کسے مشرک دے حق نہیں ہونی. صحیح مسلم کتاب الایمان باب الشفاء پہلی حدیث آقا فرماتے نے میں اپنی امت دے مشرک دی سفارش نہیں کراں گا. بدعتی بھی نبی دی شفاعت تو محروم, مشرک بھی نبی دی شفاعت تو محروم رہے گا. آقا فرمان گے اللہ امت بہت ہی ہے بندے تھوڑے نے. کنیاں صفحہ ہونیاں نے 120 40 صفحہ 1,24,000 کمو پیش انبیاء دیاں تے 80 صفحہ کلے ساڈے محبوب دی امت دیاں. آقا فرمان گے اللہ امت بہت ہی ہے بندے تھوڑے نے. آواز آئے گی وَلَا سَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ محبوبہ جویں کہیں گا اسی اوویں تینوں راضی کر دیاں گے. میرے سانو دے دے بھابی بے پیرے نے پیر ہی کونی ہے نا قیامت نو آہا اپنے اپنے پیرہ نے جانا ہے. میں کتے ہے جنت, میں جنت دا بوا میرے پیر نے کھلانا ہے, تو ٹھٹھے کو ہی جانا ہے. اللہ میاں بوجھ نہ ہوئے دے بوا کھلے گا تو جنت جی جانا ہے. سب تو پہلے دروازہ کنے کھڑکانا ہے؟ آمینہ دے لال پوچھے گا, دربان پوچھے گا من دکل باب, دروازہ کھڑکان والے کون ہے؟ آقا فرمان گے میں محمد سارے ہی قیامت نو جان گے. حنفی امام ابو حنیفہ نا, شافی امام شافی نا, مالکی امام مالک نا, حنبلی احمد ابن حنبل نا, قادری پیر عبدالقادر جیلانی نا, سول وردی سمیت وردی بغیر وردی, جنوری فروری مارچ اپریل سارے ہی جان گے. وہابی منہ چوک کے کھلوتے رہن گے. میں چلو ہی منہ چوک کے کھلوتے ہوں گے, سانو بھی تو پوچھے گا بھی تو ہی کون ہو, یہ سانو کہے نہیں پوچھنا. وہ بولتے نہیں یار, پریشان کیوں ہو گیا, بولو تو صحیح. سانو بھی کیا پوچھنا نا, سارے ٹر گئے تو ہی کون. سونے آسی محمدیاں سارے ٹر گئے, محمدی رہ گئے. فرمایا میں محمد ہاں, تسی آ جاؤ. میں محمد تے آمنہ دا جایا اوے جلدی جنت دروازہ کھولو, میں محمدی نال لے آیا. ارو مشرکان دے ملاحظہ وطیرے سانو آخ دینے وہابی بے پیرے, کسے پاس اینا نو ملنی ٹوئی نہیں, اینا بے پیران دا پیری کوئی نہیں. غلط کاران دا غلط اے بیانے, کن لا کے سنو ساڈا اعلانے. اور جدی دنیا اتے نہ ملدی نظیر ساڈا پیر لوکو پیران دا پیر جہانوں انوکھا بڑا ای نیارا, جدا نام نامی محمد پیارا صلی اللہ علیہ وسلم. مزمل مدثر بشیر و نذیر اسیاں مریدو دے او ساڈا پیر. کون پیر جناب؟ حضرت علامہ شہید مولانا کیڑے ویلے یاد ہے بھائی ابو سفیان علماء اکرام. علامہ صاحب کہندے نے سر دا مالک خدا ہے, دل دا مالک مصطفیٰ ہے. دو ہی چیزاں نے نا, ایک سر تے ایک تیجا پیٹ ہے. تیسرے پاسے ہو جائے جنہوں پیٹ دی لوڑ ہے, حلوے دی پلیٹ دی لوڑ ہے. اللہ سر جھکے گا, تیرے آستانے تے جھکے گا, دل تڑپے گا اللہ تیرے محمد دی محبت چ تڑپے گا. اہل حدیث دا دل ہی چھوٹا جائے دے سوائے نبی تو دوجا ہوندہ ہی نہیں کریے کی. تیرے دل چ تے پتہ نہیں کنے کو سمائے نے, ادھروں بھی آ جائے ادھروں بھی آ جائے. تو اپنے دل سے الفت غیر کی نہ کھو سکا, میں ہو جاؤں غیر کا یہ مجھ سے نہ ہو سکا. خدا سے سب کچھ مانگ لیا, تجھ کو مانگ کر
اٹھتے نہیں ہیں ہاتھ میرے اس دعا کے بعد. یہ تو آمینہ دا لال آ گیا, کسی دوجے دی لوڑ رہی نہیں. اما وہ برتن نہیں ہے, سارے برتن پر گئے. وہ جنگل بھی اب آنے کیڑی سٹیل دی دکان ہے. نبی علیہ السلام نے خود پیتا ہے, حضرت ابو بکر نو پیا, عبداللہ بن عریقہ عامر بن فہرہ نو پیا, اما نو پیا. برتن بھی پرے نے, پیٹ بھی پرے نے, تے بکری دے تھن بھی. کر کے منزل ایک جگہ تے پہنچیا نبی حقانی. اوے رستے اوپر تمبو اندر ڈٹھی ایک زنانی. ام معبد نام بتاول سی مسکین نمانی. گھر دے اندر بکری بنی لاگر در در جانی. آقا فرماندے نے اما ہے کچھ کھاون پیون کارن چیز تیرے گھر کائی. صدقے جاواں کچھ نہیں حاضر مائی نے عرض سنائی. فرمایا اما بکری دودھ دین دی نہیں دین دی, اما چون دی جاؤ چو لو. چھڑ گئے تنگی فاقے سارے تے برکت شاہ ابرارا. سارا ٹبر دودھ پہ پیوے تے گزرے نہیں سال 18. نبی دی ذات رحمت, نبی دی ذات سیرت النبی سید سلیمان ندوی دی تے سنن ترمذی امام ترمذی. نبی علیہ السلام نے پیڑ تے 2 پتھر بنے نے, صحابہ نے 1 بنے ہیں. آقا نو بھوک ڈبل لگی ہے تے پیڑ تے کنے پتھر, صحابہ نے کنے 1, مریداں نے 1 پیر نے. ایتھے پیر کھا کھا کے نا تے منجے دے پا کے کھڑنے پیندے نے تے مرید بھوکے مرن ڈے نے. انہوں نے کہا پیر کو ود گیا دے تبرک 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 تبرک. یہ نام وجہ پھر اللہ دیا اللہ حافظ. آقا فرماندے نے صحابہ نڈال ہو کے ڈگے, پیدل چو سفر ہے, 1700 دا لشکر ہے, 1700. آقا فرماندے نے کہ کوئی چیز ہے بھی کھان واسطے, کوئی کہ ایڈا لشکر ہے 17 کہ کوئی چیز کو نہیں. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرمان لگے اللہ رسول ہے میرے مشکیزے کوئی تھوڑی جنیاں کھجوراں میں پائیاں سن ایک دن. میں چاڑے نو جو چاڑیا نا جو مشکیزہ تو دے وچوں 21 کھجوراں ڈگیاں. کھان والے کنے 1700 تے کھجوراں کنیاں 21. تے آقا نے نہیں فرمایا منو بھوک زیادہ لگی انہاں لیاؤ 21 میں تے کھاواں نا. لڑن والی سب تو اگے, کھان والی سب تو پیچھے. جدو آقا میدان جہاد جاندے ہیں نا آپ دی سواری سب تو اگے, جدو فتح ہو جاندی نبی دی سواری سب تو پیچھے تے کھان والی سب تو پیچھے. ابو ہریرہ لے آوے دسترخوان. یہ میں قصہ کہانی نہیں سنا رہا تھانوں, بالکل کلیئر کٹ امپورٹنٹ واقعہ سنا رہے سکے بات. حضرت ابو ہریرہ نے اسرا کر کے کپڑا بچھایا, کھجوراں 21 لئیاں بسم اللہ پڑھ کے اس رومال تے رکھ دیتی ہیں. ابو ہریرہ 10 بندے بلائی جا, کھجوراں کھوائی جا. ابو ہریرہ نے 1700 دی لین والے بھی ویکھا تے 21 کھجوراں والے بھی ویکھا. آندے نے منو وہی وقت یاد آیا پیالہ دودھ ہے پہلو ہے 17 نو پیا نا تے بعد چاہ پیویں. آندے نے ادن بھی بھوک منو ڈبل لگی سی لیکن آرڈر نبی دا سی. کہندے نے دھیان پیالے جی لیا, ایک نے پیتا دوجے نے, میں کہا مک جائے گا ہنے پیتا 70 پی گئے. اگلی گل سنو بھابیو, اج کل دے پیر تے مریداں دا جھوٹا ہی نہیں نہ کھاندے. پیر دی منجی الگ, کمرہ الگ, برتن الگ, چھابا الگ, گلاس الگ, جگ الگ, ہر چیز الگ. تھانوں پتہ برتن جنہاں دے الگ ہوندے نے اگوں تسی سیانے ہو جان دے ہی ہو. بول دے کیوں جی پیر والا دی منجی دا بھی نہیں پہنا, میں شاٹ پیندی ہے منجی چو.
یہ بسترا سپیشل تے انہاں دے برتن چ کھانا بھی نہیں. میں ٹھیک آ دیو نہیں کھانا چاہیے, لیکن جتھے 17 نے منہ لا کے پیتا ہے نا پیالے نو, اوتھے ہی منہ لا کے ابو ہریرہ نے پیتا ہے. تے جتھے 17 نے منہ لا کے پیتا ہے اسی جگہ تے منہ لا کے آمینہ دے لال محمد نے پیتا ہے. میرا نبی تے مریداں دا جھوٹا کھان ڈیا ہے, بول دے نہیں. اللہ اکبر. کوئی ایسا پیر لیا ہو دے صحیح جنہوں مسکینہ نہ اتنا پیار ہوئے. اللہم احینی مسکینا وامیتنی مسکینا واحشرنی فی زمرۃ المساکین. اللہ مینوں مسکین کر کے زندہ رکھی, مسکین کر کے ماری, اور قیامت نو مسکینہ چو اٹھائی, مالداراں چو نہیں مسکینہ چو. اما عائشہ نے جدو دعا سنی فرمان لگیاں آقا اتنی عظمت, اتنی شان, اتنا مقام, تے دعا کی کر رہے ہو؟ فرمایا عائشہ احب المساکین, تو ہی مسکینہ نہ پیار کریا کرنا, وَقَرِّبِیہم انہاں قریب بٹھایا کر. ان اللہ یقربک یوم القیامہ, قیامت دا دن ہوئے گا ایسا تینوں اپنا رب جڑا اپنے قریب بٹھائے گا. تو مسکینہ نو قریب بٹھائے گی, رب تینوں قریب بٹھائے گا. اور غریب رشتہ داراں نہ پیار کریا کرو, غریب بھیناں نو سینے نہ لایا کرو, غریب بھائیاں نہ پیار کریا کرو, کسے غریب دوست دی مدد کریا کرو. رب کبریا دی قسم کھا کے کہنا جڑا اپنے بہن بھائی دا خیال رکھدا ہے اللہ او دے جسم نو بیماریاں کو محفوظ رکھ لیندا ہے. جڑا غربات ہے اپنے بہن بھراواں دے خرچ نہیں کردا او رہندا ہسپتالاں چ ہی ہے. ہسپتالاں چ لکھاں دے لکھ لگدے نے لگ جان پر بہن نو 1 روپیہ نہیں دینا, اونوں تے او دا حق بھی نہیں دیندے. اور نبی علیہ السلام نے فرمایا سی یہ جڑے غریب لوگ نے نا یہ 500 سال پہلو جنت چ جان گے. اس واسطے نبی دی سنت غربا نہ پیار کر. آقا نے جتھے 69 نے منہ لایا, آئیے ذرا غور کیجئے, جتھے 71 نے منہ لایا اتھے منہ لا کے اللہ دے رسول نے پیتا ہے. نبی علیہ السلام فرماندے نے ابو ہریرہ 10 بندے بلا, 10 آئے کھا گئے, 20 آئے, 30 آئے, 1000 بندہ بھگت گیا. کھجوراں مکنیاں تے ایک پاسے, رومال چو چھالا مار مار کے باہر پئیاں ڈگ دیاں نے. 1700 کھا گیا, کھجوراں مکیاں بھی نہیں تے سکیاں بھی ود گئیاں. ابو ہریرہ نے اس طرح اتنے ہاتھ رکھیا, اللہ رسول ہے جڑیاں ودیاں نے میں للا. آقا فرماندے نے اپنیاں 21 کٹ لے. ابو ہریرہ اپنیاں 21, وہ بھی ابو ہریرہ سی, کہنے لگے لواں گا 21 پر برکت دی دعا کرو نا, لواں گا 21 برکت دی دعا تو ہی کرو. نبی علیہ السلام نے 21 کھجوراں موڑ چلائیاں, آسمان نو نگاہ اٹھائی, نگاہ اٹھی تو دعا بن گئی, جھکی تو حیا بن گئی, ترشی ہوئی تو ادا بن گئی, مڑی تو قضا بن گئی. اللہ انہاں جی برکت پا دے. ابو ہریرہ توشہ دان لیا گیا, آپ نے کھجوراں جیڑیاں نے توشہ دان چ پا دتیاں. ابو ہریرہ اینو موندا نہ کری, اے دے وچوں کڈ کے کھاندا رہی. ابو ہریرہ کہندے نے توشہ دان میرے کو 27 سال رہا ہے, میں 50 وسک یعنی 200 من کھجور کڈ کے اس توشہ دان چوں اللہ دے راہ چ وی دتی, کھجوراں پھر بھی نہیں مکیاں. آدھے نے 3 گلاں دا بڑا دکھ ہویا. جدن آقا دنیا تو گئے بڑا ہی رویا. حضرت عثمان دی مظلومہ نہ شہادت ویکھ کے بڑا رویا. جدن وہ توشہ دان میرے کندھے تو ڈگ کے ٹوٹ گیا نا, میں کہا ابو ہریرہ اج کام ہی مک گیا, نیشنل بینک مک گیا. آدھے نے ادھر بھی بڑا رویا. 24 گھنٹے وہ توشہ دان میرے موڈے تے رہندا ہے. تھانوں پتہ ہے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ 5374 حدیثاں دے حافظ نے. 7 ہجری چ نہ اسلام قبول کیتا ہے, 11 ہجری چ آقا دنیا تو ربیع الاول تے مہینے چ گئے. 3 سال دے اندر ابو ہریرہ نے 5374 حدیثاں زبانی یاد کیتیاں نے. اور سپیشل نبی پاک نے دعا فرمائی تھی, صحیح مسلم دی روایت ہے, اللہ ابو ہریرہ تے دی ماں دی محبت مومنین دے دلاں وچ پا دے.
آئیے نبی دی ذات رحمت 1700 کھا گیا 21 کھجورا نہیں مکیاں اے نبی دی ذات رحمت ایک اور واقعہ سنائیے بات مکاواں حضرت جابر قید رضی اللہ تعالی عنہ خندق سے آبا کھود رہے نے جابر آئے آن کے نا کان چاندے نے اللہ رسول تھوڑی دعوت نا دوپہر ٹائم میرے والے نال 2 کو سیابی لے آیا جی آکھیا کان چے ہولی جی تے خندق سے آبا کھود دینے پہ 1300 دا لشکر ہے آپ نے خندق دے کنارے دکھلو گیا بھئی 1300 جا باسو تھوڑے لنچ دا بندوبست ہو گیا ہے جابر آدھے نے ہون ماریا گیا ہے میں دعوت نبی نے کو 1300 دے اتھے 2 سیر دا لے لے تے 2 کلو آٹا ہے 1300 کئیاں دنہ دے پکھے نے تے فرمایا میرے اون تک ہانڈی چولے تو لانی تے روٹی آٹا گن کے روٹی پکانی جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام دا پروانہ گھر گیا پریشان ہو گیا 1300 دا کھانا کتوں پورا کرانگا بیوی نے ویکھیا چہرہ خاوند دا پریشان ہے فرمایا اللہ والے پریشان کیوں ہیں نبی پاک نے دعوت قبول نہیں کیتی ہے پھر پریشان کیوں ہیں اگلی گل رہن دے دعوت قبول کر لئی ہونا اگلی گل نہ پوچھ نہیں پھر بھی کی ابھی آہاں دعوت نبی علیہ السلام نے دی انہاں آگو 1300 دے لشکر نو دے جڑی تے فرمایا ہن آج کل دی بی بی ہوندی انہیں کہنا تینوں بھی ڈاکنی ہے تو بھی اڈ اڈ کے جانا ہے یہ ڈیرے داری مہمان نوازی بیویاں دے سرتے ہوندی بیبیاں خاندانی ہون مہمان نواز ہون تے بندہ ڈیرے دار ہوندہ ہے تے چودھری ہوندہ ہے جے بندہ کر سنا کلے 4 کپ چاہ کلیا جے 6 آئے 4 دی بجائے 6 کپ آئے تے پھر تے وہ پورا چودھری ہے کہ تے جے اگو آئے بھی یہ بوریاں چوئیاں نہیں تے چودھری لگا گیا یہ دے پلے کی رہ گیا جے اس واسطے بیویاں نہ بنا کے رکھیا کرو یہ چودھری بننا جی وہ بول دے نہیں جے تو آنکھیں میں بڑی مار کے کوٹ کے میں چودھری بن جاتے ورکا پاڑ چھڑ صحیح گل خیرکم لأہلی انا خیرکم لأہلی بیوی آندھی ہے پریشان نہ ہو اللہ علیہ پریشان نہیں ہو وہ نبی دے صحابی سی نا آپ نے کہا کون ہے جڑا مہمان نو روٹی کھوائے گا طلحہ انصاری کر لے گئے روٹی چھابے پئی سی طلحہ واسطے بیوی کہنے لگی تھوڑے واسطے پئی ہے مہمان نبی دا آیا تو میں پلہ مار کے دیوا گول کر دینی ہے تسی نیرے چ بہ کے اونجی منہ ہلاندے رہو نبی دا مہمان روٹی کھا کے رج جائے گا عرش تے رب راضی ہو جائے گا مدینے چ مصطفیٰ راضی ہو جائے گا دیوا گول کر دیتا انہاں دعاں دی ادا آسمان تو جبریل قرآن لے کے آئے تو جبریل مسکرا رہا ہے ہس رہا ہے آقا فرماندے نے جبریل ہسنا کیوں ہے سونیا رات تھوڑے اس جوڑے تے عرش تے رب بھی ہسدا رہا ہے وَيُوسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ مہمان نوازی بڑا اچھا عمل ہے بڑا سچا عمل ہے جدا دسترخوان وسیع ہے نا وہ دے گھر چوں رزق نہیں مک سکدا یہ گل لے لو میری جڑی مرن والی بیوی سی نا بہت مہمان نواز ڈیرے دار غیر موجودگی اللہ دی قبر نو اپنے نور نہ منور فرما مہمان نوازی گھر دی بیوی دے سر تے ہوندی ہن جابر دی بیوی کی آندی ہے پریشان نہ ہو تو پریشان کیوں ہے آسان دعوت نبی نو دیتی ہے نبی نے دعوت 1300 دے لشکر نو دیتی ہے نبی جانے نبی دا لشکر جانے نبی دا خدا جانے اسی جو ہے پکا کے رکھ دیں آقا آئے تھوڑا جہاں ہانڈی چ تھکیا ہے کنالی چ تھکیا ہے جابر جی اللہ دے رسول روٹیاں پکائی جا سالن ورتائی جا سارے لشکر نو کھوائی جا جابر آندے نبی دے تھک دی برکت ہی اے نہیں ہے 1300 دا لشکر کھا گیا ہے نہ ہانڈی مکی ہے نہ روٹی مکی ہے تے نہ بوٹی مکی ہے مزہ نہیں آ گیا پیری مریدی دا ایک مولوی کہنے لگا لے ہانو آنے کل نہ پڑھو اتر نبی پاک ہانڈیاں کنالیاں جو تھکن ڈے نے سانو کل پڑھنے آئی تے تھانو پیڑ پہی دی ہے سانو ڈاک دے بھی کول نہ پڑھو میں نے پیڑ نہیں سانو پہندی جناب اسی آنے تسی نبی پاک دی سنت عمل کرو آقا نے بھی تھکیا تو بھی لوکاں دیا ہانڈیاں ہی تھکیا کرو
پر مولوی تھکن جانا ہی سر لوہے دا لے کے جا آؤ کئی بیبیاں دیا جتیاں بھی اونچی اڈی والیاں ہوندیاں بول دے نے کیوں چوری مرتضی وڑائچ صاحب یہ چیئرمین ہے جی ماشاءاللہ آ اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننیاں نی مدنی پیر دیاں جدی عمر دی قسم خدا کھاوے او دیاں انگلا چن نو چیر دیاں وجہ آسا تو عجب کس گل دا پتھراں چوں پانی نت چلدا پنجاں انگلاں چوں نکلیاں پانچ نہراں اے انگلاں نی میرے پیر دیاں ایک لیلا تے سوا سر دانے سی 12-1300 فوجیاں کھانے سی تھکیا ہانڈی کنالی وچ سونے نے پکھا نکلیاں سارے لشکیر دیاں نبی دی ذات رحمت نبی دی ذات اس چیز نہ اللہ نے کسے نو نہیں نوازی ختم بی النبیون ختم نبوت بھی اللہ نے نبی نو عطا کی تھی کسے نبی نو ہر نبی نو تاج پہنایا نبوت دا تے ساڑھے نبی نو اللہ نے دو پہنائے ایک نبوت دا ایک ختم نبوت دا ہن قیامت آ سکتی ہے نواں نبی آ سکتا جیڑا آئے گا وہ کسیٹی دا پتر تے ہو سکتا ہے نبی نہیں ہو سکتا